اللہ دے میرے پیارے پیغمبر دا صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ رونا کینجے ایک دن اشرا قبر دے کنارے تے کھڑے نے تے روئی جاندے نے اتنا رو رہے نے رو رو کے تے تھلے جڑی مٹی ہے ساری آنسواں نال تر ہو جاندی ہے تے کسے پوچھن والے نے پوچھیا آندا حضرت سیدنا عثمان بن عفان جی جدوں جنت دا تذکرہ کیتا جاندا ہے تسی اودوں انہاں نہیں روندے جدوں جہنم دا تذکرہ کیتا جاندا ہے تسی اودوں انہاں نہیں روندے لیکن جدوں قبر دا تذکرہ کیتا جاندا ہے تواڈے آنسو تھمن دا ساہ ہی نہیں لیندے تواڈے آنسو ڈگدے ہی رہندے نے تواڈے آنسو بہندے ہی رہندے نے تے سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا پوچھن والے آ کی پوچھنا ہے میں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا سی اللہ دے نبی فرماندے سن ان اول القبر منازل الاخرہ اور لوگوں قبر آخرت دی منزل دے اندر پہلی منزل ہے جڑا بندہ اے دے اندر کامیاب ہو گیا اودیاں ہون والیاں منزلاں بھی سوکھیاں ہو جان گیاں جڑا بندہ اے دے اندر پھس گیا اودیاں ہون والیاں منزلاں بھی اوکھیاں ہو جان گیاں سونیا آ رویا کرے نہ دسیا نہ کر اور جدوں روندیاں کم والے گا پھر اللہ تیرے تے اپنی رحمتاں کر دے گا اور رویا کر اللہ کے سامنے رویا کر میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اللہ کے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایسا ایک جنازے دے نال جا رہے نے صحابی بیان کرتا ہے اللہ کے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام بھی نال لے نال چلتے ہیں جدوں قبرستان دے اندر پہنچے نال آقا ایک قبر تے کنارے تے اسرا بیٹھ گئے آقا روئی جاندے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اکھاں دے اندر آنسو بہ رہے نے تو نہیں روندا ہاتھی دفن کر کے نہیں روندا اوے ہاتھی قبراں چ اتار کے نہیں روندا ہاتھی کندیاں تے چوک کے نہیں روندا تو اللہ دے سامنے تینوں کدی قبر یاد نہیں آئی تینوں کدی حشر یاد نہیں آیا تینوں کدی موت دی فکر نہیں ہوئی بس لمبیاں امیداں لا کے بیٹھا ہے سونے نا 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 انہاں لمبیاں امیداں چنگیاں نہیں ہوندیاں امیداں وچ ہی رہ جاندیاں نے بندہ آپ ہی چلیا جاندا ہے امیداں وچ ہی رہ جاندیاں نے بندہ قبراں نوں تر جاندا